لوکی کعبے دا طواف کردے نے میں تیری قبر دا طواف کریا کرنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ آمد مصطفیٰ تاجدار چورا شریف علامہ اقبال نے فرمایا اے رسول زادی اے شہزادی یہ کون ہے میرا دل کردہ میں تیری تربت انور دا طواف کرا ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں دل تے کردہ تیری قبر دا طواف کرا پر کی کرا شریعت نے منع کر دیتا ہے میری ملت دے نوجوانوں او شہزادی یہ کون ہے آج کوئی باپ اپنی بیٹی نال پیار کرے نا تو کوئی بڑی بات نہیں کیونکہ آج کل باپ اپنی بیٹیاں نال بڑا پیار کر دینے پر جدو لوگ اپنی دھیاں زندہ دفن پہ کر دے سن نا اس ویلے محمد عربی دی دھی ہوندی ہے کملی والا اٹھ کے کھڑا ہو جانا ہون پیار کرنا تو کوئی اور گل ہے پر وہ دور جدو بیٹیاں دفن ہو رہی ہیں اس دور تو میرے نبی بیٹی دے آیا اٹھ کے کھڑے ہو کے دسیا کہ بیٹی دا پیار کیے بیٹی نال شفقت کیے بیٹی دی محبت کیے بیٹی دا ادب تے احترام کیے اس دور چ میرے نبی نے دسیا رسول کریم علیہ السلام دی بیٹی نے کائنات دی ساریاں بیٹیاں دی حیا رکھ لئی عبداللہ مینوں کہہ رہے سن کہ سانو اج او باپ تے بیٹی دا پیار سنایو میں تانوں دوویں صورتاں سنانیاں نے بیٹی باپ نہ کنا پیار کر دی ہے باپ بیٹی نہ کنا پیار کردا ہے میں تو انہوں دوویں صورتاں سنانا رسول عربی صلی اللہ علیہ وسلم دا بیٹی نہ لے جدا پیار سی کہ جدو نبی کریم نے اعلان نبوت کیتا نا ادو حضور سیدہ پاک دی عمر مبارک بہت چھوٹی سی نبی کریم روزانہ پتھر کھا کے گھر آندے رہے تے پیشانی جو خون وگدا ہوندا تے اما خدیجۃ الکبریٰ میرے نبی دا نالے خون صاف کر دیاں نالے نبی پاک دے دکھ بنا دیاں اس ویلے بیٹی بچپن چ ویکھ رہی ہے کہ میرے بابا نہ لوگ کتنا ظلم کر دے پر نوجوانوں جدو اما خدیجہ دا بھی وصال ہو گیا وڈیاں بہناں دیاں بھی شادیاں ہو گئیاں تے نبی پاک ہن پتھر کھا کے اوندے نا تے سیدہ نالے روندیاں نے نالے باپ دی گودی چ بیٹھ کے تے کپڑا جلا کے نا تے اودی سوا تے او کپڑا پکڑ کے تے نبی پاک دے نالے زخماں چ بھر دیاں تے نالے گودی چ بیٹھ کے روندیاں ایک دن بیٹی نو اپنے باپ دے غم نے اتنا تنگ کیتا کہ گودی چ بیٹھ کے کہندی ہے بابا جے اجازت دے وہ تے آج میں رب نو پوچھنا لواں لوگ میرے ابو نو کیوں مار دینے اس فکرے دے اندر وہ غم ویکھ جڑا اس بیٹی تو درد باپ واسطے کہ لگیاں بابا جی اجازت دے وہ تے میں رب نو پوچھا نا کسے دے باپ نو مار نہیں پیندی میرے ابو نو لوکی کیوں مار دینے نبی کریم نے اس ویلے بیٹی دا متھا چوم کے سینے لا دے فرمایا نا بیٹی تو رب نے شکوے نہ کری رسول کریم نے فرما دیے آج نے پتھر مار دینے نا انہاں رب کلو دنیا خرید لئیے پر تیرے رب نے رب کلو تیرے باپ نے آخرت خرید لئیے فرمایا آخرت کے نا ظالمان دا کوئی حصہ نہیں آخرت تیری ہے یا تیرے بابے دی دیکھئے اس دن جو اساں کہنا رب نے اویو کر دینا تو گرامی قدر حضرات بیٹی بچپن تو ویکھ دیا کہ باپ بڑا دکھی ہے امت دا غم ساری رات ویکھیا کہ بابا سجدے چ رو کے تو دعاواں کر دینے رب ہب لی امتی رب ہب لی امتی رب ہب لی امتی میں ہور آسان کراں باپ بیٹی نو کہے نا بیٹی دعا کری میرا کام ہو جائے تے بیٹیاں نا نفل سکھ لیں گے بیٹیاں کو منت مان لیندیاں یا اللہ میرے ابو دا کام ہو جائے کیوں میرے ابو پریشان نے تیاں کو باپ پریشان نہیں ویکھے جاندے اس بیٹی نے بچپن تو ویکھیا کہ باپ نو ایک کوئی غم ہے کہ میری امت بخشی جائے بیٹی نے ویکھیا بابا امت دے غم چروندے نے بیٹی نے پھر کی کیتا ساری رات سجدے چ گزار کے نا امام حسن مجتبی فرماتے ہیں میں اپنے بچپن چ ویکھیا ساری رات ایک سجدے چ گزار کے جدو صبح دعا دا ویلا ہوندا نا ہن محفل ختم ہونی تے دعا ہونی نہ تے کسے کہنا میرے ابو لی دعا کریو کسے کہنا میری امی لی دعا کریو کسے کہنا میرے لی دعا کریو کسے کہنا میرے کاروبار لی میرے ویزے لی میری بہن واسطے میری بچیاں واسطے دعا کریو کاروبار لی دعا یعنی اسی عبادت کر کے اپنے لی دعا کرنے ہیں یا اپنے لے کرنے ہیں پر امام حسن فرماتے نے ساری رات ایک سجدے چ گزار کے جدو صبح دعا دا ویلا ہوندا نا تے میری امی ہاتھ چوک کے میرے تے میرے ویر حسین لی دعا نہیں کردی ہاتھ چوک کے کہندی ہے جے سجدہ تے رات قبول ہے تے میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے لجپال رسول دی لجپال بیٹی
انہیں ویکھیا کہ میرے بابا امت دے کامے چ روندے نے. اس بیٹی نے زندگی دا مقصد یہ بنا لیا کہ میں اپنے بابا دی امت دی بخشش دی دعا کرانی ہے تے میں انہاں نوں بخشوا کے رہنا تاکہ میرے بابا دکھی نہ ہو جان. کیونکہ بیٹی نوں باپ نال پیار ہی بڑا ہے. میری ملت دے نوجوانوں پھر سیدہ کائنات جو جوان ہو رہی ہیں گھر دا ماحول ویکھیا. رسول کریم علیہ السلام دی خدمت بھی کرنا تو میرے نبی دے اعلان نبوت تو بعد حضور نو دلاسے بھی دینے. ایک دن حدیث پاک کے چاندہ کہ نبی پاک کعبے چ نماز پڑھ رہے تھے. ابو جہل، ابو لہب، عتبہ، عتیبہ، شیبہ، اخنس بن شریک، امیہ بن خلف، صفوان بن امیہ، یہ سارے بڑے بڑے ولید یہ سارے بیٹھ کے نا تے نبی پاک وال ویکھ رہے کہ حضور نماز پہ پڑھ دے. انہاں ظالماں نے سوچیا کہ اج محمد نہ مذاق کریے، تکلیف دئیے. قریب ہی کسی نے اونٹ اودا مر گیا تے انہیں اونٹ سٹیا. انہیں دوڑ کے نہ تے ایک غلام نے آکھیا کہ جا اونٹ دی اجڑی نکال کے لیا. اونٹ دی اجڑی نکال کے حضور سجدے چ گئے تے انہاں سارے نے اجڑی پکڑ کے تے میرے نبی تے چھڑ دی. نبی کریم ان سجدے دی حالت نے حضور کو اٹھیا نہیں جا رہا. رسول کریم علیہ السلام سجدے چ پریشان ہو گئے. کافر ایک دوجے دے ہتھاں تے ہاتھ مار کے ہس رہے. دوڑ کے جا کے کسی دروازہ کھڑکایا تے سیدہ کائنات نے آکھیا فاطمہ تیرے بابا جان سجدے چ گئے نا تے کافر اونٹ دی اجڑی سٹ دیتی ہے. دوڑ کے بیٹی آئی پورا زور لگا کے نالے روندیاں نے تے نالے اجڑی حضور تو ہٹا دی. بابا تو جدو اجڑی ہٹا لی تے میرے نبی سجدے چ سر چکیا نا. اس ویلے سیدہ کائنات نے رو کے ویکھیا کہ میرے بابے تو ظلم کر کے ہس دے نے تے کعبے وال ویکھ کے کہنے لگی کعبے والے آ اج نہ میرے باپ نو غم دیتا نا انہاں نو بھلی نا، انہاں نو نہ بھلی جنہاں میرے باپ نو غم دیتا ہے. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ جنہاں دے بارے سیدہ نے رب نے شکایت کی تھی نا انہاں 8 کافراں نو میدان بدر وچ میں ذلت دی موت مردا ویکھیا. فرماتے ہیں کہ اساں آپ انہاں 8 کافراں نو انہاں دے پیراں تو پکڑ کے گھسیٹ کے مار کے تے اساں بدر دے کنویں چ سٹیا. ایدہ مطلب ہے کہ جنہوں سیدہ کائنات پسند نہ کرن. رسول کریم علیہ السلام دی شہزادی دی نگاہ جڑا کافر گر جائے نا اس ذلیل ہو کے مر دے. زلالت دا مقدر بن جاتی ہے. آؤ ہن میں تانوں باپ دا پیار سناواں تے بیٹی دا نا. ابو جہل نے بچپن چ سیدہ زہرا پاک دے چہرے تے تھپڑ مار دیتا. معذاللہ بیٹی روندی گھر آ کے باپ دی گودی چ بیٹھ گئی. میرے آقا علیہ السلام نے متھا چوم کے فرمایا بیٹی کیوں روئی؟ عرض کی تھی بابا میں نے ابو جہل نے مارے. دیاں والے ہو کائنات ایڈی لاڈلی بیٹی کوئی نہیں تھی، ایڈی عظمت والا باپ کوئی نہیں. کائنات جو کوئی بیٹی اپنے باپ نہ اتنا پیار نہیں کر دی تے کوئی باپ اپنی بیٹی نہ اتنا پیار نہیں کرتا جنہ رسول اللہ نے اپنی بیٹی نال پیار سی. جب بیٹی نے رو کے شکایت کی تھی نا میں نے ابو جہل نے مارے. نبی کریم علیہ السلام نے بیٹی نو اٹھایا تے حضور ابو سفیان دے گھر لے گئے. حضرت ابو سفیان نے جے کلمہ نہیں پڑھیا. نبی کریم نے دروازہ کھڑکایا تے ابو سفیان اس ویلے قریش دے چودھری سن. حضور نے فرمایا کہ ابو سفیان باہر آئے نا. میرے آقا نے فرمایا تو مینوں نبی مننے یا نہ مننے تو میرا کلمہ پڑھ یا نہ پڑھ پر میری برادری دا بڑا تو ہے. ابو جہل دی دشمنی میرے نال ہے پر دھیاں نو تے کوئی نہیں ماردا. دشمن دی دیوی ہوے تے لوگ اکھ نگاہ جھکا کے گزردے نے کہ بیٹی ہے. میرے آقا نے دردناک لہجے نہ فرمایا آج ابو جہل نے میری بیٹی نو مارے. ابو سفیان تڑپ گئے. سیدہ کائنات نو لے کے تے ابو جہل دے گھر گئے تے دروازہ کھڑکے ابو جہل باہر آیا. ابو سفیان نے ڈانٹ کے آکھیا ظالمہ دشمنی اپنی جگہ پر تیاں تے سانجیاں ہوندیاں نے. اس ظالمہ تو رسول دی بیٹی نو مارے تے کملی والے دی بیٹی نو تھپڑ مارے ہے. بڑا ڈانٹ کے نا سیدہ کائنات نو فرما لگے فاطمہ دے منہ تے تھپڑ مارتے اج پر بدلہ لے لے. پر واہ کملی والے تیری تربیت تو صدقے جاؤ. کملی والے دی بیٹی نے ہاتھ نہیں چکیا. پر حضرت ابو سفیان نے کی کیتا اس طرح سیدہ پاک دا بازو پکڑ کے نا تے آپ دا تھپڑ ابو جہل دے چہرے تے ماریا. سیدہ خوش ہو گئی تے گھر آ کے بابا دی گوچ مسکرائیاں. میرے آقا نے فرمایا بیٹی کی بڑیا ساری جد روح داد سنائی نا کہ اج ابو سفیان نے میرا انج پیار کیتا ہے. اس ویلے نبی پاک نے آسمان وال ویکھیا. ہن لفظاں تے غور کریو. میرے نبی نے آسمان وال ویکھ کے آکھیا اللہم لا تنسہ ابی سفیان. میرے نبی نے فرمایا یا اللہ ابو سفیان نو بھلی نہ.
اتھے بیٹی نے آکھیا سی یا اللہ انہاں ظالماں نوں بھلی نہ. اج بیٹی تے احسان کسے کیتا تے میرے نبی نے فرمایا اللہم لا تنسى ابو سفیان. فرمایا ابو سفیان نو بھلی نہ. ابو سفیان نے کلمہ نہیں پڑھیا پر جدو میرے نبی نے مکہ فتح کیتا نا اس دن حضرت ابو سفیان نے کلمہ پڑھیا تے صحابی رسول بن گئے. کیونکہ میرے نبی نے آکھیا سی یا اللہ انہیں محمد دی دھی نال پیار کیتا نو بھلی نہ. اور یار جن نے محمد دی دھی نو پریشان کیتا انہوں رب نے ذلت دی موت دیتی. جن نے محمد دی دھی نال وفا کیتی انہوں رب نے بدلے چ ایمان دی دولت نصیب کیتی. آئی اس کائنات دی شہزادی دا احترام تے او دا ادب آئی او دی عظمت رب تے او دے رسول دی بارگاہ وچ. میں نہ جا پڑھیا کرنا سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے. سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے. سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے. مالک نے دو جہان دے بچے آئے بطول دے. مالک نے دو جہان دے بچے آئے بطول دے. بچے بطول دے مالک نے دو جہان دے بچے آئے بطول دے. اور قربان کائنات ہو جاندی سی ادو. قربان کائنات ہو جاندی سی ادو. کہندے سی جد حضور میں صدقے بطول دے. فدا کی امی و ابی یا فاطمہ کہندے سی جد حضور میں صدقے بطول دے. کون ہے دے بالی نے فرمایا ہو فدا کی امی و ابی یا فاطمہ. فرمایا سارے جگ دے ماں پہ محمد تو قربان نے. محمد دے ماں پہ تیرے تو قربان نے. اس آواز دے عاشق کہندا ہے قربان کائنات ہو جاندی سی ادو. کہندے سی جد حضور میں صدقے بطول دے. کہندے سی جد حضور میں صدقے بطول دے. سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے. نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار چورا شریف. سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے. سیدہ شباب اہل الجنہ مالک نے دو جہان دے بچے بطول دے. میری ملت دے لوگ رسول عربی صلی اللہ علیہ وسلم دی بیٹی جوان ہو گئی. مدینہ طیبہ حضور آگئے. ادھر مولا علی جوان ہو گئے. سناواں تو انہوں شادی حضور سیدہ زہرا پاک دی. یار بولو تے صحیح سبحان اللہ. عائشہ صدیقہ فرما دیا نے میں ساری زندگی مدینے گزاری. فرما دیا میں مدینے چ بڑیاں بڑیاں شادیاں ویکھیاں پر ایڈی سونی شادی میں ساری زندگی نہیں ویکھی جڑی سونی شادی محمد نے فاطمہ دی کیتی سی. سوچو کنی کو سونی شادی اس وقت ہوے گی.
اما عائشہ صدیقہ فرما دیا میں ساری زندگی ایڈی سونی شادی نہیں ویکھی جیڑی سونی تے خوبصورت شادی رسول عربی نے اپنی بیٹی تے صاحبزادی دی فرمائی۔ مولا علی جوان ہوئے تھے، حضرت ابو بکر صدیق تے عمر فاروق رضی اللہ تعالی عنہما دومیں یار مدینے دی گلی چ ملے تے فرمایا علی تو بھی جوان ہے تے نبی دی بیٹی بھی جوان ہوگی تے حضور کولو حضور دی بیٹی دا رشتہ پوچھ لے۔ بڑے لوگاں نے حضور کولو بیٹی دا رشتہ پوچھا پر حضور جواب نہیں کوئی دے رہے تے علی ہو سکتا نبی پاک تیرا انتظار کر دے ہوں۔ مولا علی نے فرمایا کہ یار دل تے میرا کر دے میں رشتہ پوچھ لواں پر کیویں پوچھاں، بچپن چ ماں پہ ٹر گئے، ساری زندگی حضور دے ٹکڑیاں تے پل کے گزاری ہے تے حضور دے کولو حیا نہیں آندی کہ میں پوچھ نہیں سکدا۔ دوواں نے یاراں نے حوصلہ ودایا تے مولا علی ٹرے آ کے نا تے او نبی پاک دی محفل وچ نکر وچ بیٹھ گئے۔ ہن ضرورت نہیں ہو رہی کہ حضور نو کیویں پوچھاں، صحابہ اینا ادب کردے سن، اینا ادب کردے سن کہ شریعت دا کوئی مسئلہ پوچھنا ہوندا سی نا، شریعت دا مسئلہ تے حضور دے ادب دی وجہ تو فرماتے نے 6 مہینے گزر جاندے سن۔ آئے 6 مہینے گزر جانے حضور دے ادب دی وجہ تو مسئلہ شریعت دا نہ پوچھنا۔ کوئی پینڈو آنا حضور نو ملن کو پینڈو تے صحابہ نے پینڈو نو لے کے اولے چلے جانا تے کہنا یار جدو اپنی گلاں کردا ہوئیں گا نا تے وچ ایک گل میری بھی کری، مسئلہ پوچھ لیں تے تو پوچھیں گا تے سانو بھی مسئلے دا پتہ چل جائے گا۔ ڈائریکٹ حضور نہ گل کر دے، اتنی حیا کر دے سن صحابہ، اتنا ادب کر دے سن نبی پاک دا۔ پینڈو نے اپنی گل کرنی تے نال وچ صحابی دا بھی او مسئلہ پوچھ لینا تے صحابہ فرماندے نے مسئلے دا پتہ لگ جانا۔ مولا علی آ کے نبی پاک دی محفل وچ بیٹھ گئے تے خیال کیے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نو کیویں پوچھاں، ہن کدے حضور ول ویکھدے نے کدے گوڈیاں تے سر رکھ کے روئی جاندے۔ نبی کریم علیہ السلام نے بیک کے فرمایا علی ذرا قریب آنا۔ مولا علی آئے، حضور نے اس طرح کر کے ید اللہ والے ہاتھاں چ مولا علی دا چہرہ انور بڑی شفقت نہ لے کے نا تے حضور بڑی پریت نال محبت نہ شفقت نہ فرما لگے علی کیوں رو رہے ہیں؟ اے روندے بدن اکھی نے چل یار چپ کر اللہ خیر کرے گا۔ او ہور روندا ہے، ان پتہ ہوندا ہن مینوں کوئی تسلی دین والا ہے، اے مینوں تسلی دے کے چپ کرا ہی لوے گا۔ او ہور روندا ہے۔ مولا علی نے جدو حضور نے فرمایا علی چپ کر کیوں رونا ہے تے مولا علی چیخا مار کے رو پے تے ہاتھ جوڑ کے کہندے نے سونیا دساں تے اونوں جنوں پتہ کوئی نہیں، اللہ الغیوب دیا محبوبہ دلاں دیاں جاننا ہے، علیم بذات الصدور دی ذات وقت دا محبوب ہے سونیا، تیرے کولوں تے چھپے کچھ نہیں۔ ہائے مرشد ہوندا ہی ہوے جڑا دلاں دیاں جان لے، اجازت ہوے تے پیر باہو دا کلام نہ پیش کراں۔ تسی نہیں بولے نہیں تے کر میں دینا۔ ہاتھ چکو بھائی، ہاتھ چکے بولو سبحان اللہ۔ او دو بابے وزیر آباد ہوندے نے روز مینوں سنن، میں اللہ تعالیٰ انہاں لمبی زندگی دے میں بڑا راضی ہاں، مگر ویکھو جو میں تقریر شروع کیتی ہے دوواں بابے دے ہاتھ ایتھے نے۔ او تسی بھی پنڈ والے سانو کچھ کر کے وکھاؤ یار۔ عارفاں دے سلطان نے فرمایا دل دریا سمندروں ڈو گیا کون دلا دیا جانے بچئی بیڑے تے بچئی ڈھیڑے بچئی منجے مہانے 14 طبقے دلے دے اندر رب تمبو واگن تانے لتر قبل طبقا طبق 14 طبقے دلے رب تمبو واگن تانے جم جم جیوے مرشد باہو جگ جگ جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو
پھر دم دم جیویں